کہ روزے دی حالت دے اندر اگر کسی کوئی بندہ جھوٹ بولدا ہے تو کیا وہ روزہ ٹوٹ جاتا ہے یا نہیں ٹوٹدا؟ روزے دی حالت دے اندر جھوٹ بولنا روزہ نہیں ٹوٹدا، ویسے گناہ ہے وے وہ گناہ لکھیا جائے گا۔ اگر کوئی بندہ روزے دی حالت دی جھوٹ بولدا ہے تو انہوں روزے دا وہ جڑا وے روزہ دا ٹوٹا نہیں لگا، روزہ ہو جائے گا، لیکن اس روزے دا فائدہ کی ہے؟ اگر روزہ رکھ کے بھی بندے نے دو نمبری کرنی ہے، روزہ رکھ کے بھی بندے نے کسے نو گالاں ہی کڈنیاں نے، روزہ رکھ کے بھی چگلیاں ہی کرنیاں نے۔ روزہ تے کیسی عبادت سی کہ اے تے گناہاں تو روکدا بندے نو۔ اکثر ویکھیو تسی روزہ رکھیا نا، عام دناں دے وچ تے رمضان دے وچ تسی روزہ رکھیا، تہاڈا دل کرے گا یار میں نماز پڑھنی ہے، اے قدرتی طور تے تسی بڑے بھی بزی ہوو گے نا، تسی سارا کام چھڈ کے نماز پڑھو گے، کیونکہ روزے دی حالت وچ وہ عبادت ہوندی ہے، بندے دی وہ ریاضت ہوندی ہے۔ پھر بندے دا دل ہوندا ہے روزے دی حالت جی کسے گال بھی کٹ چھڑی تے بندہ کہندا یار جا میں تینوں معاف کیتا، میں روزے دی حالت وچ میں تینوں کچھ نہیں کہہ سکدا۔ یہ تقوی انسان دا، اے ایمان انسان دا کہ روزے دی حالت اگر کوئی تکلیف بھی دے، کوئی پریشان بھی کرے نا، تو انہوں اگے تساں نہیں چڑک نہیں مارنی، کوئی گالی نہیں دینی، کوئی تھپڑ نہیں مارنا، انہوں معاف کرو۔ کیوں؟ تسی روزے دی حالت وچ تے روزہ عبادت ہے، اللہ تعالیٰ دی رضا واسطے رکھیا جاندا ہے۔ اللہ پاک سانو ساریاں نو انہاں مسئلیاں نو سن کے انہاں نو اگوں پہنچا کے تے انہاں تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔